جہان سارا تو پھر بھاوے مدینے ورگی فضا نہ ملسی. سب کہیں بے شک. جہان سارا تو پھر بھاوے مدینے ورگی فضا نہ ملسی. حضور دے در جیا کوئی در. حضور دے در جیا کوئی در. دیتے نو دوسرا نہ ملسی. اے پھولتے کلیاں وہنتا سونے. پھولتے کلیاں وہنتا سونے. تے چند فلک دا ڈھیر سونا. تو سارے سونے اکٹھے کر لے. تو سارے سونے اکٹھے کر لے. حضور ورگی ادا نہ ملسی. کہو بے شک. جہان سارا تو پھر بھاوے مدینے ورگی فضا نہ ملسی. اے بغض چھڑ دے کینہ چھڑ دے. صدیق دے لڑ تو لگ جھلے. اے بغض چھڑ دے کینہ چھڑ دے. عمر دا دامن تو پھڑ لے جھلے. اے بغض چھڑ دے کینہ چھڑ دے. عثمان دے لڑ تو لگ جھلے. اے بغض چھڑ دے کینہ چھڑ دے. علی دا دامن تو پھڑ لے جھلے. اے بغض چھڑ دے کینہ چھڑ دے. صحابہ دے لڑ تو لگ جھلے. وجہ کیا ہے؟ ہمیں یہ درس کیوں دیا گیا ہے؟ وجہ صحابہ دا لڑ جے تو چھوڑے سے. صحابہ دا لڑ جے تو چھوڑے سے. نبی دے دردا پتا نہ ملسی. حضور دے در جیا کوئی در. دیتے نو دوسرا نہ ملسی. خدا جے دے توفیق دے دو. خدا جے دے توفیق دے دو. جہان سارا تو پھر بندے. کروڑا باری قرآن دے ملسن. کروڑا باری قرآن دے ملسن. قاری کربلا نہ ملسی. حضور دے در جیا کو